اچھا جی، ایس ٹائم میں واں ایتھے PNCA، Pakistan National Council of Arts اسلام آباد، اور ایتھے اک بڑی انٹرسٹنگ چیز مینوں نظر آئی تے میں کہیا چلو اوہدی ویڈیو بنانے آں۔ تے ایہہ میرے پچھے ویکھنا، کیونکہ شاید کیمرہ سوئچ نہیں ہو سکے گا اوس طرح۔ ایہہ بندے نے کن پھڑے ہوئے نیں، تھوڑا اگے جاؤ تے ایہہ وی کن پھڑے ہوئے نیں۔ سو اک تے ساڈی بڑی ٹریڈیشنل، جیہڑے ٹاٹاں والے سکول ہوندے سن، اوہدے وچ ایہہ انج دا منظر نظر آؤندا سی۔ اور ایہہ وی اک بندہ ایتھے کن پھڑ کے، ایہہ کسے دی انسٹالیشن ہے آرٹ دی، لیکن جیہڑی سب توں انٹرسٹنگ چیز ایہدے وچ، اوہ اک سمبل ہے جیہڑا میں تہانوں وکھانا چاہنا واں، اور اوہ سمبل ایہہ وے، جے تسی ایہنوں پڑھ سکو، لکھیا چائنا کلچرل سینٹر۔ ایدھر نوں تیر وجیا ہویا اور اوہ پچھے چائنیز لکھی ہوئی ہے، پچھے بورڈ لگا ہویا۔ سو مینوں ایہہ لگا کہ تسی شاید کسے زمانے چ اگر تسی ایہہ کلچر یا زبان نہ اپنائی تے انج کن وی پھڑ سکدے ہو۔ That is my understanding of seeing this. You could defer to. So this is an interesting